اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں گھر بار لٹائے ویا محبوب محمد تاں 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 اصحاب سمورن کے اصحاب سمورن کے رہبری منیا تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں قرآن ڈٹھم سارو تن جی مداحت میں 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 راحت تھی ملے مونکھے راحت تھی ملے مونکھے قرآن پڑھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں جارا صحابہ جی سارا ہدایت جی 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 اصحاب وتیجے کا اصحاب وتیجے کا سارا وٹھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تھو ماں اصحاب محمد جی سارا لکھاں تھو ماں اصحاب جے دشمن کے افضل تھو چواں کافر اصحاب جے دشمن کے افضل تھو چواں کافر اصحاب جے دشمن کے افضل تھو چواں کافر
اصحاب ج دشمن کے افضل تو چواں کافر ہی عدال کرے ظاہر ہی عدال کرے ظاہر سب آد چواں تو ماں اصحاب محمد جی سارا لکھاں تو ماں اصحاب محمد جی سارا لکھاں تو ماں سارا لکھی تن جی سارا لکھی تن جی ہر وقت ٹھراں تو ماں اصحاب محمد جی سارا لکھاں تو ماں